قادری صاحب موجود ہیں، سارے نال سارے بھائی محمد عمران صاحب موجود ہیں، محمد شاہد بھائی موجود ہیں، میں تو میزبان سید لقمان شاہ میرے نال سابق اسٹوڈیو دی طرفوں محمد آصف بھائی بھی جی سارا انتظام انسلام آپ دے ہی ذریعے توسط دے نال انشاءاللہ تعالی دوستو میں وال معذرت چاہتا سارے دوستان دے نال سارے دوستان کنے کہ پروگرام سارا لائیو چل رہا پیا ہی دوران نیٹ ورک دے مسئلے کی وجہ تو پروگرام کو کچھ دیر روکنا پڑ گئے، دوبارہ آ گئے سے جتنے دوست احباب دیکھتے بیٹھے بھی لائی میں گزارش کرے ساری اس ویڈیو کو شیئر ضرور کرے سو تاکہ یہ چنئی کی گال مختلف لوگوں تک زیادہ تو زیادہ لوگوں تک پہنچ سکے اور سونے محبوب کا سونا ذکر پاک زیادہ تو زیادہ بندہ سن سکے۔ میں ملتمس ہاں جناب حافظ محمد ریاض قادری صاحب تو کہ آپ پیارے محبوب دی پیاری بارگاہ اقدس سے اندر اپنی حاضری پیش کرے سن آپ دے باقی انشاءاللہ تعالی سارے چیف گیسٹ اسپیشل مہمان فیصل آبادی پہچان تے شان حافظ محمد عتیق الرحمان قادری صاحب آپ بھی موجود ہیں انشاءاللہ تعالی آپ کنے بھی کلام سن دے سے سارے دوست ساری ویڈیو کو شیئر بھی کرے سو کمنٹ بھی کرے سو اپنی رائے کا اظہار بھی کرے سو تے جس دوست نے جو کلام سننا اسی فرمائش کرے سو انشاءاللہ تعالی حضور دے ثنا خان کوشش کرے سن سارے دوستوں کی فرمائش کو پورا کرے سن اور میں ملتمس حافظ محمد ریاض قادری صاحب سے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ مشہور زمانہ کلام جڑا اکثر موبائل دے وچ سن دے وے کلام سماعت فرماؤ سب اپنے کول صدا گھوٹ مدینے دا سب اپنے کول صدا گھوٹ مدینے دا سادے ستڑے بھاگ چلا سادے ستڑے بھاگ چلا گھوٹ مدینے دا سب اپنے کول صدا گھوٹ مدینے دا سادے ستڑے بھاگ چلا سادے ستڑے بھاگ چلا گھوٹ مدینے دا سب اپنے کول صدا گھوٹ مدینے دا دین وچ دس دے ایمان وچ دس دے شان تیرا رب دے قرآن وچ دس دے دین وچ دس دے ایمان وچ دس دے شان تیرا رب دے قرآن وچ دس دے شان تیرا رب دے قرآن وچ دس دے تیرا جلوہ ہے ہر ایک جا گھوٹ مدینے دا تیرا جلوہ ہے ہر ایک جا گھوٹ مدینے دا سادے ستڑے بھاگ چلا سادے ستڑے بھاگ چلا گھوٹ مدینے دا سب اپنے کول صدا گھوٹ مدینے دا کئی وار زمین آسمان لالا ود پلوی بے شک دل دے
عرش کنو ہر قید تو مہر نکل بینے نا در در دے ایک ہے کا کر اے در در پیدار تے ہن میرے ایک گھنون زفر مدینے وچ جت مگڑ تو میرے مل بینے نا تیرا آوت ٹھر ٹھر ویندے خوش تھی جو اسا اکھیاں تے ویندے نا تیرا آوت ٹھر ٹھر ویندے خوش تھی جو اسا اکھیاں تے ویندے پڑھتے صلی اللہ گود مدینے دا ہے پڑھتے صلی اللہ گود مدینے دا ساڑھے سنڑے دھاگ چلا ساڑھے سنڑے دھاگ چلا گود مدینے دا